بادشاہ تو میرا سردار بھی ہیں، بادشاہ بھی ہیں، میں اولی کا مارے وہ بھی مٹا دیتے ہیں جو تم اپنی اولاد دی محبت دے وچ آ کے آخر میں بھی تو کہیں دا جایا ہاں، میں معصوم دا ناجائز خون زمین دوتے تو ویٹن کیتے تیار تھی گئے، میں اولی کا بھی زمین دو تو مٹا دیتے ہیں، پیجھاتے آخری سہارا پروردگار کائنات دے جہاں مالک الملک، میں کہ میرا مولا ماں پیو بھی دنیا دی لالچ چاہ کے ویچ لیتا، بادشاہ تے سردار اپنی اولاد دے پیچھے میں معصوم دے خون دے بکھے، اے کائنات دا خالق آخر میں بھی تو تیری مخلوق مولا کون سفارشی تھا کون بچا سکتے، تلوار میرے سر تے لڑکدی پئیے، الغیب کنے آواز آئیے، نعم المولا و نعم النصیر، تینوں گھبراون دی لوڑ کوئی نہیں، میں سب تو وڈا دوست ہاں تے میں سب تو بہترین مددگار ہاں، مجھے نہ تھی مایوس نہ تھی، لکیر نہ مٹا، الغیب تو آواز لڑکے دے کنے پہنچیے، بچہ مجھے نہ تھی تو کمار کوئی نہیں سکتا، جنا بچے نے مختصر تقریر بادشاہ دے سامنے کی، خدا دی قسم چہرے تے پسینہ آ گئے، ادو چھوڑ دیو ان کو قتل نہ کرو، کوئی ڈر نہیں، میری اولاد دی قسمت شفا لکھی ہے خالق تلے دے سی، مگر کہیں دا ناحق خون زمین تے نہ مکو، میں نہیں پسند کرے دا دنیا کی آخری بادشاہ اپنی اولاد دے پیچھے لوگوں دی اولاد کو قتل کریں دے، انج نہ کرو، میرے ملک کی چوتا نہیں، البتہ کہیں غیر ملک دے وچوں تو آکو کوئی بال مل پوے تو او گھننا ہو، جتنی قیمت منگے میں دیونی ہے، یہ لڑکا واپس وال گیا، روپیہ 18,000 ماں پیو کو بخش دیتا گیا، قدرت جے کو بچاونا چاہے آنکھوں دا وال ہی کوئی نہیں زوال کر سکتا، مسلمانوں ہی بادشاہی اعلان کو سن کے ایشو سوالی روم چٹور کے آج مدینے پہنچائے، دل سوچیں دے جو کہیں غیر ملک جوان کے بال گھنا قیمت مہویں، اتنے پیسے تو میرے کول بھی کوئی نہیں جو میں انہوں کو دے ماں، سنے اس جو مولا علی وڈا سخیے بکھیا سوالیاں کو روٹی دے بدلے 40 دی قطار نپ کے چلے دے، ان دے دل خیال آیا اج ونیا پنا تیلی دے دروازے تے ونیا تے سوال ہی ہو کراں جو اللہ رسول دے نا تے میں کوئی امام حسن تے حسین دے، بہو غیر ملک چ روم تے عرب کو بڑا فاصلہ ہے، ابال گھن ویسا بادشاہ کو بھی انعام گھنسا، اور جناب والا میری زندگی سدھر ویسی، یہ سارا واقعہ امام حسن تے حسین کو سنائے، اب علی دے بچڑیاں گل تا یہ ہے میں تو کو روم گھن کے ویدا پیاں تے انہی وجہ تو تواڈے بابے دے دروازے تے آ کے سوال کیتا، ہم دل میرا من گیا جنہیں سنتا ہم جو علی سخیے ہوئے سخیے، قرآن نے بھی مولا علی دے حق فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، بڑا آیاتاں قرآن دیا مولا علی کے حق چتری ہیں، آخو سبحان اللہ، جنہوں نے یہ سارا واقعہ جناب امام حسن حسین سنیا، فرمائن سوالی مطلب روم تو بہت سارا سفر ہے، تو دے ونجو تا کئی مہینے لگ ویسے، کیوں نہ ہو تو اٹھ چلوٹ تے کو ایک منٹ روم پہنچا دینے کرامتن، اکھ لوٹیس نبوت دا مزار ہا، اکھ کھولیس رام کے بادشاہ دا دربار ہا، اعلان کیتے چٹ بھیجے سے بادشاہ سلامت، محکموں دور دراز دے ملک تو بال گھنایا تے تساں اپنی بیمار لڑکی دے واسطے جڑا نسخہ بناونے، میں کو اپنی دربار دے وچ انہاں لڑکیاں نال آمن دی اجازت لیتی ونجے، جڑا چٹ پہنچا بادشاہ لگا منڈو بندے کو، اس سوالی مولا علی دے در تو پنن والا
دوہاں صاحبزادیاں نو لے کے جڑا دربار دے وچ آیا، لڑکیاں دی شرافت تے نزاکت کو ڈٹھا بادشاہ پوچھ دے تمہیں بال کہیں دے لکا یا اغوا تو نہیں کر آیا؟ غریباں دے بال تو معلوم نہیں تھی دے جو بھیا آئندہ ماں پیو غریب ہوئے تو نہ بھوک دے پیچھو بیچ لیتے ہوئے انہیں دیا شکل تو معلوم تھی دے کہیں اعلیٰ خاندان دے بچے فرار تو نہیں کر آیا؟ بادشاہ دی گل کو سن کے میرے نبی کریم دے نور العین امام حسن تے حسین خاتون جنت دے دل دے چائن فرمائن بادشاہ دنیا دے تخت تے بہ کے غلط گالی نہ کر، اسمی مدینے دے تخت نشین ہیں، سا کوئی اغوا کوئی نہیں کر سکتا، لکا کوئی نہیں سکتا، یہ تو بہت بڑی شخصیت کا واسطہ ریتے جن دے نا کو سڈا ماں نہ بلا سکتا، نہ غریب ہے نہ غریباں دے بال ہیں، سڈا گھرانہ تو غریب نواز ہے، آخو سبحان اللہ، سڈا گھرانہ تو غریب بڑھوا ہے، تو اپنا مقصد بیان کر۔ بادشاہ کیا تمہیں پتہ ہونا چاہیے میری لڑکی بیمار ہے تو ان کے واسطے میں دوائی تے نسخہ پاؤں تو آپ قتل کرے سا تب سمان رنگ دے وچ فرمائے نے بادشاہ کیوں معصومہ دا خون زمین تے وٹے نے؟ قیامت تک زمین سبزے ریور تو رک ویسیا تے یہ جا ظلم نہ کر جو قیامت تے لعنت ملدی راوی تے کو شفا نہ لوڑے تو ذرا اپنی بیمار لڑکی سارے پیش تک کر۔ مسلمانوں عمر تو چھوٹی ہے مگر گلاں بہت وڈیاں ہن۔ بادشاہ سن کے حیران ہویا، آدھے بھائی میری لڑکی نو کیا ویک سو تو ڈین بن گئی ہے، جڑا انسان بھی سامنے آوے انہوں کھا ویندی ہے۔ فرمائے نے بادشاہ سنو موت دے ڈراویاں تو نہ ڈرا، آکو سبحان اللہ، عاشق موت تو نہیں ڈردے، شہید موت تو نہیں ڈردے، کیوں جو شہید مرن دے بعد ہی زندہ ہوندے، یہ قرآن دا فرمان ہے اور یہ جماعت اہل سنت دا عقیدہ ہے اور یہ خورشید دا ایمان ہے جو شہید مرن دے بعد بھی زندہ ہے، آکو سبحان اللہ۔ موت دے ڈراوے نہ دے، تیری بیمار لڑکی ٹھیک ہوئے تو سارا کیا انعام؟ بادشاہ نے آخیا منہ منگیا انعام دے سا، آدن دنیا دی لالے دی ضرورت نہیں، بادشاہ جڑی چیز پڑھاؤں تینوں پڑھنی پوسی، تیری بیمار لڑکی سارے ذمے آئی۔ اللہ اکبر۔ مسلمانوں علی دے جایا جے جنہ گلاں نو سنیا، سر تو لے کے پیراں تک، پیراں تو لے کے سر تک ڈٹھا، تصویر پر تنویر ہے، توجہ ہے، نوح صاحبزادے ہم شکل پیغمبر ہن، بادشاہ دا دل من گیا کہ نورانی چہرے والے اگر ہاتھ اٹھا کے دعا چا منگن تا خالق نہ دے ہاتھ خالی نہ ولے سی۔ آدھے مہربانی کرو جناب جڑی چیز پڑھاونی ہے مینوں پہلے پڑھاؤ، میری بیمار لڑکی کو پیچھے چا چھوڑاؤ۔ فرمایا نے نا اسا سید علی دے جائے ہیں، لجپال گھرانہ ہے، پہلے ساری شان نو ویکھ، اندے بعد تیری طبیعت مننے تے اسلام قبول کرے۔ بادشاہ کیا میرا دل تے ڈردا بیٹھے جو ڈینے کتھے تو کو تکلیف نہ دے۔ فرمایا نے بالکل نہیں، تینوں پتہ نہیں اسا محمد دے نواسے جے کو جنگلاں دے شیر ہی سجان دین۔ آکو سبحان اللہ۔ اسا نبی دے نواسے جے دے دروازے دا جبرائیل درزیے، تینوں گھبراون دی لوڑ نہیں، تو اپنی لڑکی ساری خدمت وچ پیش کر۔ عرض کہندے صحیح ہو تے لوہے دے مکان دے اندر موٹے موٹے سلاخاں تے وڈے وڈے جندرے لگے ہوئے دے وچ بند دے، ذرا فرمائیں سانو اس مکان تے جاون دے۔ لوہے علی دے صاحبزادے قدم بدھیندے ہوئے جڑا دروازے دے اوتے پہنچے، اندروں آواز آئیے، اے محمد دے اکھی دے نور، خدا دا واسطہ ہی وے میں برائے نہ ہاں اندر نہ آواہے۔ کھڑ گئے،
حکم دیتے نے بادشاہ زنانے پوشاک دا انتظام کر. زنانہ پوشاک تحویل حاضر تھئیے اندر سٹی نے مائی نے لڑکے کپڑے بدلائیں قدماتے ڈٹھیے. اللہ اکبر. فرمایا نے مت آ اور بابے کوئی سلام کر مگر اندی دربار دے وچ پیو دی خدمت وچ پیش کرن تو پہلے دوہے بھرا ہاتھ اٹھا کے آدھے مولا بے اولاد اج سیادی دی کچہری چاہے کھوتے اوے جہنمی رہ ونجے تو وقت نبی دے آل دے آمن دا فائدہ کیا ہویا؟ دعا دیا تٹھے تقدیر بدل گئی مقدر سور گیا تخت دا ستارہ مقدر دا ستارہ چمک پیا. اللہ تعالی نے لڑکی نو لڑکا بنا دیتا. بادشاہ دے قدماں تے آ کے جھکیا عرض کرندے بابا جی سلام. بادشاہ نے پیشانی نو بوسا دیتا. تخت لے کے سیدن اپنے تخت تے بلہایا. پوچھ دے تسا کون ہو؟ فرمیندے نسا مدینے دے وسدے سارے نانے دا نام ہے محمد کریم. آکھو سبحان اللہ. سارے رب دا نام ہے رب العالمین. سارے نانے دی شان رحمت للعالمین. اچھا تسا محمد کریم دے اکھیں دے نور ہو؟ جی ہاں میرے تو بڑے بخت ہیں جو میرے غریب خانے تے تشریف گھن آئے ہو. او وقت میں تو آپ کو شان دے نال مدینے پہنچاواں. مسلمانوں شاہی اعزاز دے نال بادشاہ وینال ٹریا. غلام دی کار ادب نال ہاتھ بدھ ہوئے. فوج دا دستہ اگوں فوج دا دستہ پچھوں. فوج دا ایک ایک دستہ دائیں بائیں سجوں کھبیوں. ایشان و شوکت دے نال ہزاراں دی تعداد دے وچ گھوڑیاں دے سوار موجود ہیں. اطلاع مدینے پہنچی کہ علی پاک تواڈے نور العین آندے پین. جناب مولا علی سنیات دی وادی دے تے آ کے اپنے بچڑیاں دا استقبال کیتا. فرمایا نے یہ تساں کیا چا کیتا ہے؟ کرامت چا دکھائی وے. فرمایا نے اساں نان دے دین دے تے بڑی قربانی دے ہونی ہے. اج اساں اگر شہید یا قربان تھی وے دے جڑے مقصد واسطے خالق سا کو پیدا کیتے وہ پورا نہ تھی سکدا. فرمایا نے بچوں میری سخاوت دی ابتدا رکھ چھوڑیے پہلی سر رکھیے تے تو کو معصومی دے وچ میں اللہ دے راہ دے قربان کر دیتا ہے. میری وصیت تھی وے اللہ دے راہ دے تواڈی جوانی ہوے یا بڑھاپا ہوے جہا بھی دور ہوے جدڑ بھی وقت آوے اپنی جان قربان کرن تو دیر نہ پے کرائے. عجیب ہو حسین شانہ والا حسین محمد دا نور العین قربان جاواں حسین دے شان تو. مسلمانوں اندازہ لاؤ ساری دنیا میرے نبی دے نا کو چوم دیے میرا محمد حسین کو بیٹھا چوم دے. سبحان اللہ. ساری کائنات دے عشاقان رسول تے محبان نبی دی اکھی جھکویں گئے گردنا جھکویں نے جنا محمد دا نام دے. مگر خدا دی قسم اے او حسین جو نبی کریم دے کنجھاں دا سوار ہے. راکب دوش مصطفیٰ لشکر یزیدی دے سامنے کھڑ کے اپنا تعارف کریں دو ہے فرمیدن تو آپ کو پتہ نہیں میں کون ہاں؟ میں راکب دوش نبی دا ہاں. فرمائنے ظالمو جی مرضی ہے ظلم کرو میں تھوڑے کو رعایت نہیں منگتا. میں یہ نہیں مانتا کہ میرے تے ظلم نہ کرو. جی میں تو کو مرضی آوے ہوئے ظلم کرو مگر ایک گال سن لو میں راکب دوش نبی دا ہاں. میں بچڑا شیر علی دا ہاں. آکو سبحان اللہ. میں راکب دوش نبی دا ہاں. میں بچڑا شیر علی دا ہاں. کیوں بھئی ہے یا نہیں؟ یہ کوئی شک ہے؟ حسین دے خاندان یا نسب دے کوئی شک کر سکتے؟ نانا محمد مصطفیٰ نانا امام الانبیاء بابا سید الاولیاء حسین شہید کربلا حسن مجتبی اما فاطمہ الزہرا. اگوں پیچھوں نور. فرمین تو پتہ نہیں میں کون ہاں؟ میں حق دا پاک سپاہی ہاں. آکو سبحان اللہ. حسین پاک فرمیندن میں حق دا پاک سپاہی ہاں. دیندہ اکبر اصغر ماہی ہاں. توجہ ہے اور کچھ نہیں چاہتا
میں نبی دے نانے دے دین دو تو بچڑے قربان کرنا ہے. کوئی مملکت دا سپاہی، کوئی تھانے دا سپاہی، کوئی حوالات دا سپاہی، کوئی ملک دا سپاہی، کوئی بارڈر دا سپاہی، کوئی فوج دا سپاہی، مگر حسین فرمے دے میں حق دا پاک سپاہی ہاں. آخو سبحان اللہ. کیا فرمے دے میں حق دا پاک سپاہی ہاں، دا اکبر اصغر ماہی ہاں. اور کوئی تمنا کوئی نہیں، صرف چاہتا ہے کہ نانے مصطفیٰ دا دین بچ پوے. اللہ تعالی حسین دی شان پہچان دی توفیق عطا فرما. اج وہ شانے والا حسین ہے جو محمد دا مدینہ پیا چھوڑیں دے. جنہیں یزید نو پتہ لگیا کہ حسین میری بیعت نہیں کرے گا، وہ سوچا کہ میرا تخت حکومت نہیں بچتی جو حسین میری بیعت نہ کرے. انہیں مدینے کریم کو چھوڑن دا، مدینے پاک کو چھوڑن دا فیصلہ کیتا. گھر دے وچ آئے 11 گز فاصلے دے امام دا گھر ہے. ہن بھی گنبد نما مکان ہے روضہ رسول دے بالکل نال. گنبد نما مکان ہے. سعودیہ حکومت نے اندر وچ لائبریری بنائی ہوئی ہے. وہ مکان دا نام ہے بیت حسن. ایہو مکان تے ایہو گھر مولا علی دا. آکھو سبحان اللہ. امام آئے پاک ہمشیرہ، میں ادب دی وجہ تو جڑی بی بی دا نام نہیں لاونا چاہتا. مصلی عبادت دوتے قرآن دی تلاوت بیٹھا کریں گے. حسین بھی آ کے بھیڑ دے نال مصلی تے بہ گئے. بی بی نے ادب نال عرض کیتا حضور مہربانی کرو سامنے تخت یا کرسی تے تشریف رکھو. فرمایا ہمشیرہ من حسین پاک دے تخت دے باہر دے ٹائم گزر گئے، ہن خاک نشینی دا ویلا آ گیا ہے. آقا کیوں؟ کوئی ہو جی مجبوری ہے جو اج زمین تے بہ گئے ہو؟ فرمایا ہاں میں ایک مشورہ کرنا آیا، صلاح کرنا آیا، کیونکہ تم بھی بنت علی ہے. مشورہ دیو، کیا خیال ہے تہاڈا؟ میں یزید دی بیعت کرنا چاہتا. تہاڈا کیا خیال ہے؟ فرمائے نے جڑے ہاتھ محمد کریم دے زلفاں کو مہارا بنے دے ہن، میرا مشورہ تو یہ ہے اے پاک حسین وہ ہاتھ کپی سکدن، وہ ہاتھ گھوڑیاں دے قدماں تلے آ سکدن، مگر فاسق تے فاجر تے زانی تے پلیت دی بیعت نہیں کر سکتے. اور میں نے بہن تیرا مشورہ میری صلاح دے نال پیا مل دے. بات ہوں تیاری نہ چا کروں. بی بی فرمایا میں حاضر ہاں. امام نے حکم دیتا این العباس، این الاخی العباس، اے میرے پیارے بھائی حضرت عباس کتھا ہو؟ عرض کرنے لبیک یا امیر المومنین، میں حاضر ہوں. فرمائے نے ذرا کربلا دے مسافران دی فہرست تیار کر. امام زین العابدین نے قلم اونچایا، کاغذ نو پکڑیا، لکھ دیں بسم اللہ الرحمن الرحیم، نصر من اللہ و فتح قریب. امام نے فرمایا پیارا بھائی عباس یہ عبارت مٹا دے. انہیں تلے لکھ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. میں کربلا دے میدان فتح نصرت دی کارو نہیں پیا ویندا، میں جنگ جیتن واسطے نہیں پیا ویندا، میں تا سر کٹوا کے وپار دے وچوں منافع گھنے. امام نے پہلے اپنا نام درج کیتا، حضرت حسین ابن علی ابن ابی طالب مسافر کربلا. آکھو سبحان اللہ. دوسرے نمبر تے جناب امام زین العابدین دا نام، تیسرے نمبر تے حضرت عباس علم بردار دا نام. مسلمانوں کربلا دے مسافراں دی فہرست پہ بن دی ہے. جناب جواناں دی شہیداں دی فہرست تیار ہو گئی. امام نے فرمایا ہن پردے داراں دی فہرست بنا. پہلے نمبر تے میرے پیر دے نام دے سامنے بنت علی ام عون و محمد. آکھو سبحان اللہ. اگو
حضرت عباس نے لکھا اپنی سابقہ دستور دے مطابق لکھا مسافرہ کربلا ان بریکٹ. سید نے فرمایا مسافرہ کربلا نہ لکھ، ای بی بی دے نام دے اگوں لکھ مسافرہ شام. سین عرض کریں گے مولا آپ تو مسافر ہو کربلا ہو تے میرے کھانے دے اگوں لکھا ہے مسافرہ شام، کیا میں شام تے کلی ویسا؟ سید فرمایا بہن تینوں گھبراون دی لوڑ کوئی نہیں، اگر میں حسین تیرے نال نہ ہو سکتا میرا سر تا تینوں شام تے قرآن سنے دا ویسی. سبحان اللہ. فرست بندی پئیے 11 سال دی پاک معصومہ دا نا امام نے کٹوا دیتا. آکھو سبحان اللہ. فرمایا اے معصومہ میری دختر نیک اختر نہیں جا سکتی، باقی 6 مہینے دے شیر خار بچہ دا نام بھی لکھا گیا. جدہ بی بی نو پتہ لگا کہ ابے نے لسٹ دے وچوں فرشت دے وچوں میرا نام کٹوا دیتا ہے، علی اکبر دے کول آ کے عرض کریں گے میں تیرے حصے دی بہن ابے نو سفارش کر مینوں بھی نال تلائی ونج. مگر امام دا حکم ہا جدہ سنے نہیں کہ ابا فرمیندے تک میں تہوں پہ ٹکے نہ جو تم نانے دے روزے تے بیوی بلیندی رہے. بی بی خوش ہو گئی. اثر دا ٹائم آ امام دا کافلہ مدینے پاک جو روانہ ہویا. مسلمانوں اللہ دی قسم جتنا کتاباں اٹھا کے ویکھو تمام مورخین تمام راویان لکھ دیں کہ بی بی دروازے تو باہر نہ آئی. عمر تا 11 سال دی ہے مگر ارادے یہ جائے پختیان عام لڑکی تے بچی تنائی آخر وہ بھی تو حسین دی دھی ہے. آخو نا سبحان اللہ. کتنا صبر ہے. بابے دا حکم تھیا کہ تو گھر دے وچ رانے اور نانے پاک دے روزے تے دیوے بالنے. سیدہ دی دروازے دے شگاف دے وچوں بیڑ اپنے بابے دے کافر نو پئی وے دیے. کافر روانہ ہویا تھوڑا جہا سفر کی تو نے جو انہوں مغرب دی اذان آ گئی. مغرب دی اذان امام دے کنے وچ پہنچی. فرمایا عباس خیمے لا دیو اذان آ گئی ہے. رات اتھائی چا گزرے دے ہیں. چلو بیا نام محمد کریم دے مدینے دے سائے دے ویٹا جو میں حسین شیخ کی رات گزاری ونجا. سبحان اللہ. خیمے لگ گئے. سید اور سیدزادیاں بیبیاں خیمیاں دے وچن قرآن دی تلاوت. مدینے تو لے کے کربلا دے آنجا تک امام کو 120 راتی لگیاں. توجہ فرمانا یہ 120 راتی دے اندر مسلمانوں ہر رات 72 ختم قرآن دا تھیندا. 72 ختم قرآن دا 72 کاری ہا تے امام حکم لیتا ایک ایک کاری دے ذمہ ہے جو ایک ایک ختم پڑھ. معصومہ تو لے کے جوانہ تک امام دے حکم دی تعمیل کریں دے ہن ایک ایک ختم روز قرآن دا تھیندا ہا. جدہ 11 دی رات جے کو شام غریبہ سرندن اللہ دی قسم توڑے جو ہی رات کاریں دی تعداد گھٹ گئی ہے. توڑے جو آجی کافرے دا سردار آج امام حسین دی بجائے جناب زین العابدین ہیں. مگر ایدہ بھی آج اوہ آڈر تھیا جو خیمیاں دے وچ رہن والیاں پردے دار بیبیاں تے بچے تے جڑیاں نوکرانیاں تے نوکر بچ گئے ہو. میں حسین دا بچڑا امام ہو کے آڈر کر دینا جی میرے بابے تے زمانے دے وچ مدینے دی روانگی تو کربلا تک روز 72 ختم تھیندا ہا. ہن بھی روز 72 ختم تھی وے. کہیں پردے دار بیبی عرض کیتا اے امام زین العابدین ہن تک کاری تھوڑے رہ گئے اگے تو 72 کاری ہاں روز ہی ختم کریں گے ہم. ہن 72 ختم کیویں تھی سی؟ فرمایا تساں پورا کرو کوشش کرو منظر پڑھن دی جتنی ختم کر سکتے ہو کرو. 72 چو جتنے کھڑتے ہو سن میرے ذمہ چلوا ہے. میں علی دا پوتر ہاں میرا ڈاڈا علی یو ہاں جڑا ایک رکعت وچ پیر پاوے ہا دوجے دے مہینے تے قرآن دا 30 سپارہ دا ختم ہوندا. مسلمانوں آج مدینے پاک تو روانگی دی پہلی رات قرآن شریف دا 72 ختم ہویا. ادھرات ڈھل چکی ہے. پورے مدینے شریف والے مزے دی نیندر پے کرن. خواب گراں دے وچ حالیاں نے مدینہ کروٹ پے بدلے نن.
ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل دیے سارے مدینے والے مزے دی نیندر پہ کرنے مگر 11 سال دی عمر دی میرے پیر دی معصومہ کلی گھر دے وچ یقین فرماؤ جو سجنا تے دوستاں تو بغیر گھر بھی چنگے نہیں لگدے پاک بطول بی بی دی پاک دھی کو نیندر نہیں پئی آندی بی بی نے سوچا ہوں تا رات دا ٹائم ہے سارے مدینے دے لوگ مزے نال ستے پہن ای ویلے جاگ دا تا کوئی نہیں کیا صرف قدرت جاگ رہی ہے کیوں نہ ہوئے کہ میں 6 کی رات تب بابے دے خیمے دے وچ گزار آواں مسلمانوں آدھی رات دا ٹائم ہے بی بی اپنے بابے دے قدماں دے قدم رکھتی ہوئی دروازے دے پہنچیے خیمے دے باہروں کھڑیے امام نماز پہ پڑھن علی اکبر روندے پین اپنی زوجہ پاک کو امام حسین سر کے فرمیندن اصغر نوں چپ کرا نہ اجازت ملی پاک بی بی خیمے دا لڑچا کے دروازے دے اندر آئی آدھی بابا جان سلام ہوئے تساں تا ہن یاد پہ فرمیندے ہاوے میں تا کیڑے ویلے دی انتظار وچ کھڑی ہم بابا اجازت دے تے میں اندر آواں سید نے فرمایا اپنے بھائی نے چپ کرا بی بی نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اصغر نو چایا بال آواز کو پہچان میں دن ہتھوں کو پہچان میں دن بھین دا چاونا ہا اصغر چپ کر گیا اپنا سبحان اللہ کچھ دیر بی بی اپنے بابے دے خیمے تے رہیے تہجد دی نماز دا جو ٹائم تھیمن لگے امام بچوی دے کول آئیں پیشانی کو چم کیا دن بیٹی ون اپنے گھر لگی ون صبح صادق تھیمن آلیے مدینے دے لوگ جاگ پوسن کتنے یہ نہ ہوئے جو حسین دیا دھیاں کو لوگ رستیاں تے ٹوڑدا پھردا نہ دیکھیں رستیاں تے سڑکاں تے آدھا ویندا نہ دیکھیں چادر تطہیر دے پردے دوتے حرف نہ پیا آوے بی بی خوش تھی کہ بابے دے خیمے کو چھڑے دیے رو کیا دیے بابا میں مجاور رسول ہاں فرمایا ہاں پتر تو مجاور رسول ہے قربان جاواں اے پاک بی بی گھر دے وچ آوان تو بجائے نانے دے روضے تے ون تے دیوا بلے دیے دیوا بال کے دروازے بند کر دیتے نس دوجا دروازہ سارے دروازے بند کر دیتے نس ان جڑے ویلے اذان دا ٹائم قریب تھے حسین پاک اپنے تمام رفیقان سفر دے نال فرمیندن اج میں نانے دے روضے دوتے 6 کی نماز پڑھیاں وا اے جو ہن روضہ پاک دوتے تے وچھے نے دروازہ بند دے دوجے دروازے تے گئے او دروازہ ہی بند تیجے دروازے تے گئے او دروازہ ہی بند سارے دے سارے دروازے بند ہیں حضرت عباس کو فرمیدن تو بڑا جوشیلا جوان ہے ان کو آنکھوں مہربانی کر دروازے بند کرنا لا دروازہ کھول چا میں حسین ہاں رسول دا نواسا ہاں نانے دے روضے تے 6 کی سلام پڑھانا آیا حضرت عباس نے آ کے دکل باب کیتا زوردار آواز فرمیدن کون ہے دروازے بند کرنے والا دروازہ کھول تینوں پتہ نہیں جو میں عباس ہاں نہ آیا اندرو پاک معصومہ دی آواز ہے چچا ناراض نہ ہونا تسا عباس ہو تو میں بھی مجاور رسول ہاں حضرت جناب امام عباس پیچھا ہو گئے فرمیدن پاک حسین یہ تو جناب بھی اپنی دختر نے ایک اختر ہے سید دروازے تے آ کے فرمیدن دروازہ کھول بیٹی میں تیرا ضعیف باپ حسین ہاں بی بی نے دروازہ کھولا لوہے پیو تے دھی نانے پاک دے روضے تے رل کے گئے الوداعی سلام پڑھنے سید نے بی بی دی باں پکڑ کے اپنے نانے دے سپرد کی تھی فرمایا نانا امان میری حوالے تو دے تہاڈا حکم سارے میرے مدینے وچ بے شک چلے جاؤ معصوماں نوں چھوڑ جاؤ کیوں جو بی بی میرے روضے تے دیوے بلیندی رہے مسلمانوں یقین فرماؤ یار ہی دی رات تک 120 راتی گزرے ہر رات بی بی دیوے بلیندی رہی جنا شام غریباں دی رات آئی بی بی دروازے تے آئی دیوا بالن نانے دے روضے تے چراغ جگایا اتفاقاً ہوا دا جھونکا آیا کہ چراغ بجھ گیا دوجی دفعہ بی بی نے دیوا بالیا وہ بھی بجھ گیا تیجی دفعہ دیوا بالیا وہ بھی بجھ گیا جنا چوتھی دفعہ دیوا بالن پین پاک نبی دا روضہ کمب گیا آواز آئی میری دھی دیوے نہ بال میرے تبل جو ہے چراغ کربلا دے وچ بجھ گئے تیرے ویر رتوں کے شادیاں دے سیرے بن گئے علی اکبر دیاں تانگاں سٹ دے اپنے باپ دے آون دیاں تانگاں سٹ دے صبر دے نال گزارے کریں کیوں جو تو دی بطول دی دھی ہے
پاک نبی دروازے دی چوں آواز نہیں بچی خیال کریں تیرے رومن دی آواز حویلی تو بہر نہ ونجے میں نانا تینوں سبق پہ دینا اتنی شہادت دی غمگین خبر سن کے اے میری پاک دی تے صبر کرنے ماتم بھی نہیں کرنا سروے سوایاں بھی نہیں پاونیاں جلوس بھی نہیں نکالنی تے بس سوتے جتنے دیوے بال نے بال کی دنی پاک رسول دے روزے وچوں آواز آئیے نہ بال تو بچڑا دیوے میرے بجھ گئے چراغ رتوں کے ویر تیرے وچ کر بھی بلا دے شہادت پا گئے کل ہو کے پیو تیرے دی